میں تینوں یاد کردی رہی آں۔ عرض کیتی، سوہنیا، بچی نوں دھکا ماریا۔ اپنی بیوی نوں پچھے، بچی کون اے؟ بیوی کہن لگی، وے دائیا، ماریں نہ، ایہہ تیری بیٹی اے، اپنی ماں دی جان اے۔ عرض کیتی، سوہنیا، بچی اینی پیاری اے، دل کیتا سینے لا لواں۔ فیر خیال آیا، لوکاں آکھنا اے ساڈیاں دفن کردا رہیا اے۔ اپنی نوں سینے نال لا کے رکھیا اے۔ عرض کیتی، سوہنیا، میں اپنی بیوی نوں آکھیا سی، بچی نوں تیار کر، میں اینوں دفن کر آواں، میں باہر جاواں، مینوں کوئی بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کیتی، سوہنیا، اوہدی ماں نے قدم پھڑ لئے، رو کے کہن لگی، دائیا، ماریں نہ، وے دائیا، ایہدی ماں مر جائے گی۔ وے دائیا، میں بڑے لاڈاں نال پالیا ای۔ وے دائیا، ماریں نہ، میں تیری ساری زندگی غلامیاں کراں گی۔ عرض کیتی، کملی والیا، میں اپنی بیوی نوں دھکا ماریا، بچی نوں اٹھایا، جنگل ول لے کے جا رہیا۔ بچی راہ وچ میرا منہ چمدی اے، میرے نال پیار کردی اے، نالے کہندی اے، بابا کتھے ٹر گیا سیں؟ میں تیریاں راہواں ہی ویکھدی رہی آں۔ جدوں لوکاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہن، میں تینوں بڑا یاد کردی رہی آں۔ تے بابا آ گیا ایں، مینوں نانکے لے جا۔ میرے کول جوڑے کوئی نہیں، نویں جوڑے لے دے۔ میرے کول کپڑے کوئی نہیں، کپڑے لے دے۔ عرض کیتی، سوہنیا، بچی نال بولدا ہی نہیں۔ سوہنیا، جنگل آیا، میں بچی نوں بوٹے بٹھا کے اوہدی قبر پیا کھودنا واں۔ بچی مینوں پانی پلاندی اے، اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کردی اے، نالے کہندی اے، بابا چھاویں آ جا، بڑے سالاں دا تھکیا آیا ایں، آ جا گھر چلنے آں، باقی کم کل آ کے کر لواں گے۔ عرض کیتی، سوہنیا، بچی تے ترس نہ آیا۔ عرض کیتی، سوہنیا، بچی دی قبر تے آ رہی، بچی میرے قریب آئی۔ سوہنیا، میں بچی نوں دھکا ماریا، بچی دیاں چیخاں نکل گئیاں۔ اوہنے نکے نکے ہتھ جوڑ لئے، کہن لگی، بابا ماریں نہ، میں تے تیریاں راہواں ویکھدی رہی آں۔ وے بابا ماریں نہ، میں تینوں بڑا یاد کردی رہی آں۔ وے بابا ماریں نہ، میں تیرے کول جوڑے وی نہیں منگدی، میں تیرے کول نانکے وی نہیں کہندی لے کے جاؤ۔ وے بابا ماریں نہ، جے میری صورت چنگی نہیں لگی، ساری زندگی تیرے سامنے نہیں آواں گی، تیری صورت ویکھ کے زندگی گزار دیواں گی۔ او دھیاں والیو، اج دھیاں نوں بڑی تھوڑی عزت دتی جاندی اے، اج دھیاں دی بڑی تھوڑی قدر کیتی جاندی اے، اج پتراں نال پیار دتا جاندا اے۔ اللہ کسے نوں دو تن بیٹیاں دیوے، لوگ کہندے نیں، بڑا افسوس ہویا تیرے گھر بیٹی پیدا ہوئی۔ او میں کہیا جھلیا، جے بیٹی دی اینی شان تھوڑی ہوندی، رب کدی میرے نبی نوں بیٹیاں نہ دیندا۔ عرض کیتی، سوہنیا، بچی نوں مٹی پاندا رہیا، بچی روندی رہی، نالے ہتھ جوڑدی رہی۔ عرض کردا، سوہنیا، میری راتاں دی نیند مک گئی آ، سوہنیا، دناں دا آرام مک گیا۔ اج وی رات لیٹاں تے بابا بابا دیاں آوازاں آندیاں نیں۔ اج وی رات لیٹاں، اوہدے نکے نکے ہتھ تے چہرہ اکھیاں اگے آندا اے۔ سوہنیا، میں مٹی پاندا رہیا، بچی دفن ہوندی رہی۔ جیہڑے ویلے بچی دفن ہون دے قریب آئی، اوہنے آسمان ول ویکھیا، کہن لگی، بابا، میں تینوں ایہہ نہیں کہندی ماریں نہ، تیری بیٹی آں، مار جا، مینوں دس دے میرا قصور کی اے؟ عرض کیتی، سوہنیا، ترس نہ آیا؟ بچی نے آسمان ول ویکھیا تے کہن لگی، نی چھت والیا، کدوں تک دھیاں مردیاں رہن گیاں؟ کدوں تک اسیں دھیاں زندہ درگور ہوندیاں رہواں گیاں؟ کہن لگی، میں سنیا اے تیرا اک نبی آؤنا اے، جنے آ کے دھیاں نوں سینے نال لاؤنا اے۔ کہن لگی، وے آؤن والیا، ذرا جلدی آ جا، دھیاں مر چلیاں نی۔ عرض کیتی، سوہنیا، بچی روندی روندی دفن ہو گئی۔ میرے آقا اینا روئے، سرکار دی داڑھی مبارک گلی ہو گئی۔ صحابہ دھاڑاں مار کے رو رہے۔ عرض کیتی، سوہنیا، اینوں آکھو چپ کر جائے۔ کسے نے آکھیا، دائیا چپ کر جا، جو پیا نبی نوں رلانا اے۔ میرے آقا نے فرمایا، دائیا، اک واری پھر اس بیٹی دی گل سنا، جیہڑی محمد دیاں اڈیکاں کردی ٹر گئی۔